خصوصاً على سيدنا ومولانا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک سب حضرات. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے محبوب احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب الاحترام معزز سامعین و حاضرین، جمعۃ المبارک دا بابرکت دن اللہ دے فضل و کرم اور اس دے پیارے محبوب دی نظر عنایت کہ اسی جمعہ شریف دے واسطے اللہ پاک دے مقدس گھر دے وچ حاضر ہاں. دعا ہے رب تعالیٰ ساڈی حاضری قبول فرمائے. پچھلے دنوں یورپ دا ایک ملک سویڈن جس دے اندر ایک ملعون کافر گستاخ سیاستدان نے قرآن مجید فرقان حمید نو معاذ اللہ آگ لگائی اور اس نے آگ لگا کے تو جلا کے راہ کیتا. اسی طرح اس ملعون نے ایک مرتبہ پھر یورپ دے اندر ہی ایک مسجد دے باہر کہ جس وقت مسجد دے اندر مسلمان نماز جمعہ ادا کر رہے سن، اس نے پھر عین اس وقت کہ جس وقت نماز جمعہ ہو رہی سی اس نے قرآن پاک نو اگ لگائی اور مذموم حرکت کی تھی. اور پھر اسی طرح
ترک سفارت خانے دے باہر اس نے پھر ایک مذموم حرکت کی تھی اور پھر اس نے ایک مرتبہ گستاخی دہرائی. اور اسی طرح پچھلے سال تسی دیکھو کہ ڈنمارک دا ایک ملعون اس نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاکے بنائے اور گویا اس نے ناموس مصطفیٰ نو للکاریا. تو اس طرح کر کے 12 مرتبہ ایک کم جیڑا ہے آئے دن ایک کافر ایک مشرک ایک ملعون کدی قرآن دی بھی حرمتی اور کدی صاحب قرآن دی بھی حرمتی کر دیں، کدی ناموس مصطفیٰ نو للکاریا جا رہے ہے، کدی قرآن پاک دی ناموس نو للکاریا جا رہے ہے اور کدی ناموس صحابہ دی بات، کدی ناموس اہل بیت. اور اس طرح کر کے سال بعد دوسرے سال تیسرے سال ایک نواں کم نہیں. جد دا قرآن پاک نازل ہوئے 1400 سال 1500 سال گزر چکے نے. جدوں دا قرآن پاک نازل ہوئے ہے حضرات ایک کافر ایک بے ایمان کدی قرآن دی بھی حرمتی کر دینے، کدی صاحب قرآن دی بھی حرمتی کر دینے. سوال یہ پیدا ہوتا ہے کہ آخر یہ لوگ اس طرح کیوں کر دیں؟ میں جتوں تک مطالعہ کیتا، کتاباں پڑھیاں، بہت ساری وجوہات نے کہ جس دی بنا تے یہ بے ایمان کدی قرآن دی بھی حرمتی کدی صاحب قرآن دی بھی حرمتی کر دینے. سب تو مین وجہ مسلمانہ دی کمزوری ہے. مسلمان کمزور ہے، اتفاق نہیں. OIC کہ جو مسلمانہ دا بلاک بنایا ہے، یہ جڑی OIC ہے انج کہہ سکتے ہو کہ یورپ دی لونڈی ہے. تو ایک مین وجہ جڑی یہ ہے کہ ایک تے مسلمان جڑے نے آپس دے اندر ایک مک نہیں، اتفاق نہیں. اور دوسری مین وجہ جڑی ہے وہ یہ ہے کہ یہ جڑے یورپ والے یہودی عیسائی کافر مشرک جڑے نے اس قرآن دے اگے عاجز نے، قرآن دے اگے عاجز نے، بے بس نے. اور اے لوگ جڑے نے قرآن پاک دے اگے حسد نے، حسد کردے نے. اور اس حسد دی بنا تے اے لوگ جڑے نے یہو جہے اقدام کردے نے. ظاہر بات ہے کہ جدوں کوئی بندہ دوسرے دے مقام تے مرتبے تک نہیں پہنچ سکتا، حضرات اس نو نیچ دکھاؤن واسطے او دے حسد دے اندر او دی جناب مختلف طریقیاں دے نال اس نو نیچ دکھاؤن دی کوشش کرنگے. اور اس طرح کر کے ایک قرآن پاک نو معاذاللہ اج یہ لوگ سمجھ دینے کہ اسی اس طرح کر کے اگ لگا کے جلا دوانگے، قرآن پاک نو ختم کر دوانگے. مگر مسلمانوں وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. 1400 سال پہلے یا کم و بیش 1500 سال پہلے جدو ایک قرآن نازل ہوتا سی نا، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم جدو کوئی قرآن دی آیت نازل ہوتی سی حضور تے، جدو کوئی سورت نازل ہوتی سی، امام الانبیاء نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پہاڑی تے چڑھ کے تے اس قرآن دی آیت یا اس قرآن دی سورت دی تلاوت کر دے ہوندے سن. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت وہ قرآن کی تلاوت کرتے سن، جو بھی وہی نازل ہوئی ہے، حضرات جڑے سن نا مقدراں والے، جڑے ہوندے سن نصیباں والے، جنہ دے وقتاں دے اندر اللہ پاک نے قرآن اسلام لکھ دیتا، ایمان لکھ دیتا،
او آقا کریم صلی اللہ علیہ وسلم دی مٹھی زبان تو او قرآن سن دے سن تے مسلمانوں قرآن سن کے کلمہ پڑھن تے مجبور ہو جاندے ہوندے سن. اور میں عرض کرنا کہ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے جمیع صحابہ جتنے صحابہ جنہاں نے مقام تے مرتبے حاصل کیتے قرآن پڑھ پڑھ کے حاصل کیتے سن. ابو بکر صدیق بنے قرآن پڑھ کے، عمر فاروق بنے قرآن پڑھ کے، عثمان با حیا بنے قرآن پڑھ کے، مولا علی شیر خدا بنے قرآن پڑھ کے، حضرت طلحہ زبیر تے جناب بلال حبشی. اگر بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ خانے کعبے دی چھت تے کھلو کے اذان پڑھی سی، رب کعبہ دی قسم اٹھا کے آکھنا اے جتنے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انہاں نو مقام ملیا، مرتبہ ملیا، رب دا قرآن پڑھ کے ملیا سی. مسلمانوں اج بھی کوئی مقام تے مرتبہ حاصل کرنا چاہتا ہے او دل وچ عشق مصطفیٰ اور سینے دے نال اللہ دا قرآن لگا لو. اج بھی جس نے مقام تے مرتبہ حاصل کرنا چاہتا ہے مسلمانوں حضور تلاوت کر دے سن تے اے جڑے ابو جال تے ابو لاب تے عتبہ تے عتیبہ تے شیبہ یہ جڑے جتنے بھی مکے دے گرو گھنٹال سردار کافر سن نا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا مزاق روندے ہوندے سن. نصیباں والے قرآن پڑھ کے قرآن سن کے کلمہ پڑھ دے سن تے فی قلوبہم مرض. اللہ فرماوندا جنہاں دے دلاں دے اندر مرض ہے ختم اللہ علی قلوبہم. اللہ فرماوندا سی انہاں دے دلاں تے موہراں لگا چھڑیاں. مسلمانوں اتنا میٹھا کلام، اتنا پیارا کلام جدے تے اثر نہیں نہ ہوندا سمجھ لوے کہ او دے دل تے مہر لگی ہوئی. او لوگ جڑے سن نا اس قرآن دا مذاق اڑاندے سن، کہندے سن اے معاذ اللہ محمد دا من کرد کلام، اے محمد اندر بیٹھا آیتاں بنا بنا کے سورتاں بنا بنا کے اے لفظ کڑ کڑ کے اے لوکاں دے سامنے تلاوت کردا ہے. اے محمد معاذ اللہ اے جھوٹا ہے، اے دے تے نازل ہون والا قرآن بھی جھوٹا ہے. مسلمانوں جس وقت اعتراض ہویا نا قرآن دے اوتے تے صاحب قرآن تے اس موقع تے ناموس مصطفیٰ نو للکاریا گیا. اللہ پاک نے فوراً قرآن دیاں آیتاں نازل فرما چھڑیاں. اللہ پاک فرمایا محبوبہ اگر اے کہندے نے کہ جھوٹا کلام ہے، ایک گھر بیٹھا اے تسی گھر دے جے، ایک گھر بیٹھ کے تسی آیتاں بنا بنا کے سورتاں بنا بنا کے لوکاں نو دس دے جے تے محبوبہ انہاں نو مٹھی زبان دے نال فرما دے کہ اگر اے گل ہے تے 40 سال ہو چکے نے میں تواڈے وچ موجود ہاں. کنے سال؟ 40 سال ہو چکے نے میں تواڈے وچ موجود ہاں. تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نو رب نے فرمایا محبوبہ ادو تے کہندے سن اے صادق تے امین ہے، ادو کہندے سن صادق امین ہے، تے ہن جے رب نے قرآن نازل کیتا ہے تے ہن منکر ہو گئے نے. تے محبوبہ انہاں نو فرما دے جے میرا من کرت کلام ہے، جے میں گھر بیٹھا کلام بناونا تے تسی ایہو جہا قرآن بنا کے دکھا دو. میں بھی تواڈے وچ موجود ہاں، میں تواڈے وچ ہی موجود ہاں تے بولی میری بھی اوہی ہے تے تواڈی بھی اوہی ہے. میں بھی عربی بولدا تے تسی بھی عربی بول دے جے. اللہ پاک نے فرمایا محبوب انہاں نو مٹھی زبان فرما دے کہ جے میں من کرت کلام بنایا تے ایہو جہا قرآن تسی بنا کے دکھا دے. لو جی مسلمانوں قرآن پاک نازل ہویا اس موقع تے خالق کائنات نے فرمایا قل ان اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل هذا القرآن. 15واں سپارہ کیڑا سپارہ؟ 15واں سپارہ سورت بنی اسرائیل. مسلمانوں قرآن پاک نازل کیتا. اللہ فرماوندا ہے قل ان اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل هذا القرآن لا یأتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا.
مٹھی زبان دے نال انہاں نوں فرما دیو جے من کرت کلام ہے تے تسی اس طرح کرو دنیا دے تمام انسان صرف تسی نہیں مکے والے نہیں اللہ فرمایا دنیا دے تمام انسان تے جن اکٹھے ہو جان ادارے بنا لین کمیٹیاں بنا لین آپس دے اندر ایک مک ہو کے کمیٹیاں بنا کے ادارے بنا کے جماعتاں بنا کے اے تسی ایہو جا قرآن بنا کے وکھا دیو پھر مننا گے لیکن مسلمانوں کوئی جواب نہ آیا کوئی جواب نہ آیا ایسی پہلا چیلنج اللہ پاک فرمایا پورا قرآن بنا کے وکھا دیو اللہ پاک جس وقت کوئی جواب نہ آیا انہاں کافراں مشرکاں والوں اللہ پاک فرمایا چلو اسی ہور ہلکا کر لینے آکھو سبحان اللہ جے تسی پورا قرآن نہیں بنا سکتے اسی ہور ہلکا کر لینے تسی اس طرح کرو فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ اس قرآن ورگیاں 10 سورتاں بنا کے لے کے آ جاؤ 114 سورتاں سی نازل کیتیاں نے ایک کوئی 10 سورتاں بنا کے وکھا دیو لیکن مسلمانوں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے بولنے بڑے سوکھے نے پورا اترنا بڑا اوکھا ہے 10 سورتاں کنیاں تے نازل کنیاں ہوئیاں 114 سورتاں مسلمانوں کوئی جواب نہ آیا اگے اللہ فرماؤندا ہے اگر 10 سورتاں نہیں بنا سکتے چلو اسی ہور ہلکا کر دینے اللہ دا قرآن تیسرے مرحلے دے فرماؤندا ہے اللہ فرماؤندا ہے میں چیلنج کرنا اگر پورا قرآن نہیں بنا سکتے اگر تسی 10 سورتاں نہیں بنا سکتے ہن تسی اس طرح کرو قل ان کنتم فی ریب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين اللہ فرماؤندا پورا قرآن نہیں بنا سکتے کوئی گل نہیں اگر تسی 10 سورتاں نہیں بنا سکتے کوئی گل نہیں میں کائنات والیاں نو تیسرا چیلنج کرنا وا کوئی ایک سورت سبحان اللہ مسلمانوں بڑے بڑے زبان دان موجود نے ابو جال ورگے ابو لہب ورگے عتبہ ورگے عتیبہ ورگے اور صفوان بن وائل ورگے بڑے شاعر تے بڑے زبان دان موجود نے میں کتاب کے اندر پڑھیا صفوان بن وائل اونا دا اتنا پڑھیا لکھا بندہ ہے اتنا بڑا شاعر ہے مسلمانوں ساری زندگی انہیں شعر بولے تے شعر بولنا عام بندے دا کم ہی نہیں شعر بولنا عام بندے دا کام نہیں حافظ ابن کثیر فرماتے ہیں کہ وہ ایسے شعر بولتا سی ساری زندگی اس نے کوئی مقرر جملہ نہیں بولے کی مطلب جیڑا لفظ ایک باری زبان تو کڑ دیتا دوبارہ وہ لفظ زبان تو نہیں کڑے نمیں تو نواں لفظ ہر بندہ نہیں ایسا کم کر سکتا مسلمانوں صفوان بن وائل ورگے موجود نے اللہ پاک نے چیلنج فرمایا اور مسلمانوں لبید نامی بہت بڑا شاعر ہے اتنا بڑا شاعر ہے لوگ آخدے نے اے لبید اتنا بڑا شاعر ہے ایدہ جیڑا بھی لفظ منہ بچوں نکلتا ہے ایک قلم لے کے کاغذ لے کے لکھ لیا کرو اگر کاغذ نہیں ملتا قلم نہیں ملتا اس طرح کرو اپنے خنجر دے نال اپنیاں گردنا دے اوتے لکھ لیا کرو ایدہ لفظ ضائع نہ ہون دیا جے ایدہ لفظ ضائع نہ ہون دیا جے مسلمانوں اتنے بڑے بڑے شاعر موجود نے اتنے بڑے بڑے زبان دان موجود نے اللہ پاک نے فرمایا میں سارے نو چیلنج کرنا اگر تسی آکھ دے جھوٹا کلام ہے کوئی ایک صورت بنا کے وکھا دیا جے لیکن مسلمانوں جواب نہ آیا اونا بھی نہیں سی اللہ پاک نے فرمایا انا آتینا کل کوثر اے فصل لربک وانحر ان
لسانی اکا ہوال ابتر ایہو جی صورت بنا کے وکھا دیا جے مسلمانوں بولنے بڑے سوکھے نے ایک گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے اونا گلاں تے پورا اترنا بڑا اوکھا ہے کوئی نہ بول سکیا کوئی نہ بول سکیا لیکن بریلی دا بابا بولیا حضرت سیدی اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ بول اٹھے آپ فرماؤندے نے میں نثار تیرے کلام پر میں نثار تیرے مل کے پڑھ لو میں نثار تیرے میں نثار تیرے کلام پر ملیوں تو کس کو زبان نہیں میں نثار تیرے بڑی مہربانی سر بھی ہلاؤ پڑھو بھی نال نال میرے سیدی اعلیٰ حضرت دا کلام یہ بڑا مٹھا کلام ہے اللہ دے قرآن دا ترجمہ مدینے والے دا فرمان دا ترجمہ میں نثار تیرے اللہ پاک توڑیاں زبانہ سلامت رکھے میں نثار تیرے بڑے بڑے کلام والے موجود نے بڑیاں زبانہ والے موجود نے یہ بڑے شاعر موجود نے پر میں نثار تیرے کلام پر ملیوں تو کس کو زبان نہیں وہ سخن ہے جس میں سخن نہ ہو وہ سخن ہے جس میں سخن نہ ہو وہ بیان ہے جس کا بیان نہیں بلغ العلا بلغ العلا بکمال ہی کشف الدجى بجمال ہی حسنت جمیع خصال ہی صلو وآلہ بلغ العلا حضرات ادوں بھی لوگ آج سن آج بھی عاجز نے ادوں بھی جواب نہیں سی آج بھی جواب کوئی نہیں رب کعبہ دی قسم اٹھا کے آکھنا قیامت تک جواب نہیں ملے گا جواب نہیں ملے گا آج مسلمانوں ادوں بھی لوگ اینا دے بڑکے جڑے سن اینا دے بڑکے جڑے سن اونا دے کولوں جواب نہیں اے ڈنمارک والے ہو اے سویڈن والے ہو اے یورپ والے ہو اے توڑے وڈے بھی جواب دے گے ابو جال ورگے جواب دے گے ابو لاب ورگے اے لبید نامی شاعر جواب دے گیا اے توڑے وڈے جڑے نے جواب نہ دے سکے او بھی اے ہوئی کہندے سنا سی قرآن نو مٹا دوانگے مسلمانوں قرآن نہ مٹ سکیا آپ مٹ گئے آج تسی بھی کہندے جے قرآن نو ختم کر دوانگے میں خدا دی قسم اٹھا کے آکھنا اللہ دے قرآن دا آسرا سہارا لے کے میں منبر رسول دے بیٹھ کے میں دعوے دے نال کہنا ماں اے جڑے لوگ آکھ دے نے مٹا دوانگے آپ مٹ جان گے قرآن نہیں مٹ سکدا بڑے بڑے دور آئے لیکن قرآن نہ بدلیا اے بڑے بڑے زمانے آئے مگر قرآن نہ بدلیا بڑیاں کوششاں کیتیاں لیکن قرآن نہ بدلیا میں تیا کھانگا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا گا بدلے گا زمانہ قرآن نہ آج کہندے نے اسی مذمت کرتے ہیں کیا کرتے ہیں ہم جی مذمت کرتے ہیں میں کہا مذمت دی ضرورت نہیں مرمت دی ضرورت ہے ہون مرمت دی ضرورت ہے کدوں تک ویکھو گے
کدوں تک جناب IMF نو ویکھو گے، اے کدوں تک جناب امریکہ تے برطانیہ تے یورپ تے نظرہ رکھو گے؟ مسلمانوں کدی اپنے سینے دے نال قرآن لگا کے ویکھو، خدا دی قسم ہے تانوں IMF دی لوڑ ہی نہیں پوے گی۔ گل یہ بھی کہ سانو پیسے کتھوں ملن، پیسے کتھوں ملن؟ مسلمانوں عزت چاہیے تے مدینے والا منہ کرو، شہرت چاہیے تے مدینے والا منہ کرو، اگر ایمان چاہیے، اگر غیرت چاہیے، کائنات کی کوئی شے چاہیے، مدینے والا منہ کرو، دل وچ عشق مصطفیٰ، سینے دے نال محمد مصطفیٰ دا قرآن لگا کے رکھو۔ تانوں امریکہ وال جان دی لوڑ ہی کوئی نہیں۔ IMF کو جانا جناب، یہ مذاکرات ہو رہے نے۔ مسلمانوں جب تک تسی اینا دے پیسے تے پلو گے، اگر تسی اینا دا انتظار کرو گے، اسی طرح رولو گے، بھکھے مرو گے۔ وہ بھکھے تے اسی مرنا ہے، اینا لوگ کو فرق پڑا، بھکھے تے اسی مرنا ہے۔ جو جناب سارے جہان دے ٹیکس عوام تے آپ چھٹے دے چھٹے۔ بہرحال مسلمانوں میں عرض کرانگا کہ اگر مذمت کرو گے، مذمت نال گل نہیں بننی، ہن مرمت دی ضرورت ہے۔ ہر بندہ کہندا پاکستان اسلام دا قلعہ ہے، ہر بندہ کہہ رہا پاکستان اسلام دا قلعہ ہے، تو پاکستان والے ڈالر منگن رہے ہیں۔ لیکن حضرات میں دعا کرنا اللہ میرے ملک پاکستان تے رحمت فرمائے، دعائے کرو کوئی عاشق رسول، کوئی عمر فاروق دا غلام جڑا ہے، کوئی حکمران ایسا آ جاوے کہ جڑا پاکستان دی تقدیر بدل کے رکھ دے۔ لاؤ جی مسلمانوں، ایک کتاب انقلاب، بڑے بڑے آئے مٹ گئے، قرآن نہیں مٹیا، قرآن نہ مٹیا۔ آؤ مسلمانوں میں عرض کرنا چاہنا، بڑے بڑے آئے کتاب انقلاب نو ختم کرنے والے، اے نہ مٹیا آپ مٹ گئے۔ اچھا جدو ہوئی نا ہجرت، مسلمان ہجرت کر کے جناب کوئی تے مدینے چلے گئے، تے ایک قافلہ ہجرت کر کے حبشہ دا ملک ہے، او عیسائیاں دا ملک، نجاشی بادشاہ اتھے دا سی، بڑا منصف انصاف پسند۔ حضرات گرامی ایک گئے مسلمان، انہاں دے سردار سن مولا علی دے بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ، سبحان اللہ۔ اتھے گئے نا مسلمان ایک قافلہ لے کے، جناب اتھے بڑے آرام دے نال دن گزار رہے نے، مہینے گزار رہے نے، سال گزار رہے نے۔ انہاں کافرہ مشرکان کو پتہ لگا کہ مسلمانہ دا ایک قافلہ حبشہ دے اندر بھی گیا ہے۔ انہاں کافرہ مشرکہ آکھیا اتھے بڑے آرام دے نال رہندے ہونے، نہ اسی مسلمانوں نو آرام دے نال نہیں رہن دینا۔ حضرات انہاں ترکیب سوچے، انہاں آکھیا کہ چلو اس طرح کرنے ہیں، تحفے تحائف لے کے اس ملک دے بادشاہ نو قابو چ لینے، نجاشی نو قابو چ لینے ہیں۔ حضرات ایک مکے دے کافر تے مشرک جڑے نے تحفے تحائف لے کے آ جاندے نے، انہاں دا نظریہ ایسی انہاں مسلماناں نو ایتھوں بھی پجا داواں گے، ایتھوں بھی پجا داواں گے، اے در بدر دیاں ٹھوکراں کھان گے، لیکن مسلمانوں وہ شمع کیا بجھے جیسے روشن خدا کرے۔ حضرات گرامی آگے بادشاہ دے وزیر تے مشیر انہاں نو تحفے دیتے، بارو بار تحفے دیتے کہ جناب اسی بادشاہ دے سامنے گل کران گے نا تے اے ساڈی تائید کرن گے، تے بادشاہ مجبوراً ساڈی گل منن گے۔ مسلمانوں وزیر تے مشیر انہاں لیاں رشوتاں، اے اج بھی رشوتاں چل دیاں، اے رشوتاں نمیاں نہیں چل دیاں، اج بھی رشوتاں لے کے جی مدینے کی ریاست ہے جی، بڑا سونا کام ہون ڈیا ہے۔ انہاں مولویاں پیسے لے کے ممبراں تے بیٹھ کے مدینے کی ریاست ہے، یہ کام نواں نہیں، ادوں دا چلن ڈیا، ادوں دا چلن ڈیا۔ مسلمانوں وزیر تے مشیر انہاں نے لیاں رشوتاں، تحفے تحائف لے، انہاں وعدہ کر لیا اے مکے دے کافرو ضرور اسی تہاڈی تائید کران گے۔ لو جی مسلمانوں بادشاہ دا دربار لگ گیا، نجاشی بادشاہ دا دربار لگ گیا، ایک پاسے مسلمان، اجے مسلمان آئے کوئی نہیں، ایک کافر تے مشرک بادشاہ دے اگے جناب رون پٹن ڈا پے۔ انہاں کہیا بادشاہ اے ساڈے مکے دا ایک قافلہ مسلماناں دا قافلہ تیرے دربار دے وچ تیرے ملک دے وچ آیا ہے، اے باغی نے انہاں نے اپنے باپ دادا دا دین چھڈیا ہویا ہے، اس طرح کرو اسی تواڈے اگے ریکویسٹ کر رہے ہیں اے ساڈے کو تحفے تحائف لو۔ لگے انہوں بھی رشوت دین واسطے، انہیں جناب تحفے تحائف کیا انہوں سائڈ تے کرو، گل کرو کیڑی گل کرو۔
انصاف والا سی منصف پسند بادشاہ تو پھر سیر تے کرو گل کرو انہاں کہا بادشاہ سلامت جان کی امان پائیں اے جڑا باغیاں دا قافلہ انہاں اپنے باپ دادا دا دین چھڈیا تے تواڈے ملک وچ رہن ڈے پے نے تے تواڈے بھی خرابی پیدا کرن گے بادشاہ کہا سدو انہاں نو حضرات گرامی مسلمانوں دا قافلہ ہن جوڑ پہ گیا ایک پاسے کافر ایک پاسے مسلمان ایک پاسے قرآن والے ایک پاسے شیطان والے ایک پاسے قرآن والے ایک پاسے رحمان والے حضرات گرامی ایک پاسے شیطان والے میرے قریب نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں بادشاہ نے گل وہ جڑے سے نا وزیر مشیر انہوں تائید کی تو سکا بادشاہ سلامت گل بالکل ٹھیک کر دینے انہاں کہا گل یہ وے کہ میں تہاڈی گل سن لئی لیکن میں ہن مسلماناں دی بھی تے گل سنا نا انصاف تے تاں ہی ہے نا لو جی مسلمان بھی آ گئے بادشاہ نجاشی بول کے آخر ہے سناؤ مسلمانوں تسی سنیا تسی باغی جے اپنے باپ دادا دا دین چھوڑ کے آئے جے مسلمانہ والو حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں آپ اگے بڑھ دینے اگے بڑھ کے آخ دینے اے بادشاہ سلامت اسی بالکل مننے اسی اپنے باپ دادا دا دین چھڑے آئے لیکن بادشاہ اصل بات اے تے سن لے اسی چھڑیا کیوں میں یہ تے گل سنی کوئی نہیں تو بادشاہ کیا کرو گل کھلے دل نہ کرو اپنے دل دی جنوں پڑھا سے نہ کڈو میں تو اڈی گل سن کے کوئی فیصلہ کرانگا مسلمانوں حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھے آپ نے پھر خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا بادشاہ کننا قوما اہل جاہلیت اے بادشاہ اسی قوم جاہل سا اسی جاہلیت دے نال بھرے ہوئے سا اسی بتاں دی پوجا کر دے سا مردار کھاندے سا اسی شراب نوشی کر دے سا اسی کسے تے رحم نہیں سا کھا دے سی حرام کھا دے سا اسی ہمسایاں دے حق کھان دے سا اے جڑا مکے دا طاقتور ہوندا سی غریب تے ظلم کردا ہوندا سی اسی کسے نو کچھ نہیں سا سمجھ دے اے طاقتور جس کی لاٹھی اس کی بھینس ہوندی سی اچانک ہوندا کی ایک کالیاں کالیاں زلفاں والا مکے وچ آیا جنوں نام محمد دا نام محمد لوگ اس نو صادق تے امین آکھ دے سن اے بادشاہ اونے سانو صراط مستقیم دسیا اونے سانو دسیا قل هو اللہ احد اوہ مکے والے ہو اے کنہ بتاں دی پوجا کر دے جے اے کنہ بتاں دی پوجا کر دے جے اے توڑا فائدہ نقصان نہیں کر سکتے اگر تسی پوجا کرنی ہے جنہوں سجدہ کرنا ہے او ایک رب ہے جیڑا توڑا بھی رب ہے میرا بھی رب ہے حضرات گرامی حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے سانو اس محمد نے دسیا اے محمد جی دا نسب بھی آلہ جی دا حسب بھی آلہ اے سانو ایڈیاں سونیاں گلنا دسیاں اسی او دیاں گلنا سن کے او دیتے ایمان لے آن تے مجبور ہو جانے ہیں اے تے سانو محمد نے دسیا مسلمانوں جس وقت نجاشی بادشاہ نے جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ دیاں گلنا سنیاں تے خاموش ہو گیا نیمی پالے صلی اللہ علیہ وآلہ وسلم نیمی پالی نا جس وقت تی حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ اگے سن سردار سن اس کافرے دے او جڑا سی نا نجاشی بادشاہ اس آکھیا کہ اگر محمد نبی بن کے آیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبی تے او ہوندا ہے جدے اتے وہی نازل ہوندی پڑھے لکھیا بندہ پڑھے لکھیا ایمیں نہیں بادشاہ بن گیا اس آکھیا محمد تے نبی تے او ہوندا ہے جدے تے وہی نازل ہوئے اگر تو اڈے نبی تے کو وہی نازل ہوئی ہے تے کو دکھا سکتے جے سنا سکتے جے وہی کیڑی نازل ہوئی سی مسلمانوں حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں اس وقت سورت مریم زبانی یاد سی سورت مریم حضرت پیارے جعفر تیار فرماندے نے میں اگے بڑھ کے نا آکھیا بادشاہ سلامت بالکل میں تو اڈے اگے وہی او پڑھنا وا تلاوت کرنا وا حضرات جعفر تیار نے پھرنا حضرات وہی جنہی نازل ہوئی میرے قریب نبی تے وہی پڑھنا شروع کر چلی جناب جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں آپ نے سورت مریم پہلا رکوع پورا پڑھیا آپ نے آکھیا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء
جعفر طیار رضی اللہ تعالی پورا رکوع پڑھیا تے کیفیت اے بن گئی جعفر طیار حضرات محل عیسائی بادشاہ دا تے سارے عیسائی تے کافر تے مشرک اکٹھے نے تے جعفر طیار نے جس وقت سورت مریم دا رکوع پہلا پڑھیا نا تے سارا محل اے سارے کافر تے مشرک تے یہودی جڑے نے اے زباناں نو تالے لگ گئے تے غور دے نال ویکھیا نا تے بادشاہ سلامت اپنے تخت تے بیٹھا تے اکھاں وچوں اتھرو آ رہے ہیں ایسی اثر افرینی والی کلام یار کتاب اکھاں وچوں اتھرو آئے نا تے مسلمانوں پورا رکوع انہیں ادھا ہتھ کر کے نا آکھیا بس حضرات جس وقت انہیں اپنے اتھرو اپنے تخت تھلے آ گیا اتھرو صاف کیتے داڑھی صاف کیتی تے او جڑے سن نا کافر تے مشرک انہاں نوں آکھیا تسی اپنے تحفے تحائف لے کے گیٹ آؤٹ ہو جاؤ کیا گیٹ آؤٹ دور ہو جاؤ دفع ہو جاؤ حضرات نکل گئے تے مسلمان بڑے راضی اچھا ساری رات نا یہ باہر کتے لوگ کے بیٹھے رہے کافر تے مشرک جڑے سن نا انہاں کیا نہیں اسی جان والے نہیں اسی تے حملہ کران گے پھر دوبارہ بادشاہ دے کان جڑے نے وہ کھٹے کران گے حضرات گرامی پھر آ گئے اگلے دن انہاں کیا نہیں بھی گل بندی نہیں انہاں کیا بڑی بےزتی ہوئی ہے اگلا دن پھر آ گیا مسلمانوں بادشاہ سلامت اپنے تخت حکومت بیٹھا ہویا نجاشی بادشاہ اپنے تخت حکومت بیٹھا ہویا ہے حضرات گرامی کافر آگے آ کے آکھن لگے بادشاہ تو کل سانو بے عزت کر کے اپنے محل وچوں نکال دیتا لیکن تو ساری پوری گل نہیں سنی بادشاہ نے بڑے غصے دے نال آکھیا کرو گل کیڑی کرنی تسی انہاں کہیا بادشاہ سلامت گل اے وے کہ یہ جڑے مسلمان جنہاں نوں تسی ایتھے اپنے شہر دے اندر اپنے ملک دے وچ پناہ دتی ہوئی ہے نا اے حضرت عیسیٰ تے انہاں دی ماں مریم نوں گالاں میں کر دے آخر نبی سی بادشاہ انہوں گسا دے آیا گالاں کر دے نے بلاؤ مسلماناں حضرات گرامی جس وقت مسلمان آئے بادشاہ سلامت نجاشی بول کے آخدا تسی گالاں کر دے ساڈے نبی حضرت جعفر طیار پھر اگے بڑھ دے کل ایک رکوع پڑھیا سی اس تو اگلا رکوع پھر جعفر طیار نے پڑھنا شروع کر دیا اگلا رکوع پڑھیا آپ نے فرمایا اے بادشاہ سلامت اے تے بے ایمان کافر بکواس کر دے نے سن جڑی وحی نازل ہوئی ہے ساڈے محمد تے وحی نازل ہوئی ہے آپ نے پھر دوسرا رکوع پڑھنا شروع کر چھڑیا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا مسلمانوں پورا رکوع پڑھ چھڑیا حضرات گرامی جس وقت اس آیت سنتے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اے بادشاہ اے تے بکواس کر دینے سن جڑا تواڈا نبی ہے حضرت پیارے عیسیٰ علیہ السلام ساڈا قرآن کی آخدا ہے عیسیٰ علیہ السلام جدو دنیا دے آئے سن آپ نے اعلان فرمایا سی انی عبداللہ میں اللہ کا بندہ میں اللہ دا بیٹا نہیں میں تے اللہ دا بندہ ماں انی عبداللہ آتانی الکتاب میرے اتے کتاب نازل ہوئی ہے وجعلنی نبیّا اللہ پاک نے منو نبوت عطا فرمائی ہے حضرات گرامی جس وقت اے آیت پڑھی اے بادشاہ سلامت پھر ہچکی بجن دی ہے مسلمانوں سارا دربار جیڑا ہے وہ خاموش ہے سارا دربار خاموش ہے مسلمانوں بادشاہ نجاشی جیڑا تخت تھلے آ گیا ہچکی بد گئی مسلمانوں نے جناب زمین تو تنکا اٹھا کے سارے محل والے مخاطب ہو کے فرمایا اے محل والے ہو اے جعفر طیار نے جو کچھ میرے نبی عیسیٰ دے متعلق فرمایا میرے نبی عیسیٰ دی ماں دے متعلق فرمایا اے جو کچھ آکھیا ایس تنکے جنہ میں جھوٹ نہیں بولیا اے جو کچھ بولیا سچ بولیا مسلمانوں پھر تخت آ کے بیٹھ گیا پھر اعلان کیتا تخت کھڑا ہو گیا اعلان کرتا ہے او تسی منو یا نہ منو میں منی بیٹھا اے جڑا جعفر طیار نے قرآن پڑھیا اے قرآن بھی سچا ہے جس محمد تے نازل ہویا او محمد بھی سچا ہے مسلمانوں کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے
اللہ اکبر یا علی جادو تے جڑا سر چڑھ کے بولے جادو تے او جڑا سر چڑھ کے بولے مسلمانوں جعفر تیار قرآن پڑھنے والا صحابی رسول سی قرآن پڑھنے والا صحابی رسول سی جناب اکھاں کیوں نہ کھلن اکھاں کیوں نہ کھلن حضرات گرامی او نجاشی بادشاہ سی عیسائی لیکن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا مسلمانوں او قرآن جنوں اج ختم کرن دی کوشش کیتی جا رہی ہے ہو سکتا قرآن ختم بھائی بڑے بڑے بادشاہ جڑے نے مسلمانوں اس قرآن دی اثر افرینی انہوں نے پہ گئی خاموش نے میں تے آکھاں گا کتاب خدا کی یہ تاثیر دیکھی کتاب خدا کی یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں حضرات گرامی صرف مذمت دے نال گل نہیں بننی مذمت نال گل نہیں بننی پہلے نہ خاکے بنائے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر قرآن نو اگ لگائی پھر قرآن نو اگ لگائی لیکن گلتے او نا کہ اسی ممبر تے بیٹھ کے کلپ ہی سکنے ہیں کہل ہی سکنے ہیں بابا اسی بول ہی سکنے ہیں علماء دا کام ہے اپنی زبان دے نال اگلے دی برائی نو روکنا لیکن اسی حکومت کے استدعا کرانگے بلکہ مطالبہ کرانگے جنہ لوگاں ایک کام کیتا ہے انہاں جناب بالکل درامدات برامدات ختم کیتی جاوے تلق نو ختم کیتا جاوے کوئی تلق نہیں تے میں کدی کدی آخدا ہوناں جدوں اے لوگ بے ایمان اس طرح کردے نے تسی جناب بڑی مذمت کرتے ہیں شدید مذمت کرتے ہیں شدید مذمت کرتے ہیں کی کیتا جے مذمت کر کے لیکن میں آخنا اے جیڑا تسی ایٹم بم رکھے ہے اے شیخ رشید دی شادی تے چلاونا بولو تے صحیح بادشاہ ہاں جی اے ایٹم بم کدے واسطے رکھے ہے اے ایٹم بم یا مار دو یا مر جاؤ اگر اے کام میں حضرات جیڑا ساڑھے نبی دا نہیں وہ ساڑھا بھی جیڑا ساڑھے نبی دا نہیں وہ ساڑھا بھی نہیں تے جے جناب اگلے اگے معافیاں منگی جانیاں تھلے لمبے پہ جانا ایسا نو ڈالر دے دیو یہ بڑا کام خراب ہو گیا معیشت خراب ہو گئی تے پھر اس طرح ہی ہوئے گا تھلے لمبے پینا پوے گا حضرات گرامی جیڑا ساڑھے نبی دا نہیں وہ ساڑھا بھی ہو سکتا نہیں ہو سکتا بناؤ اپنا اسلامی بلاک بناؤ اپنا اسلامی بلاک بنا کے تے آپس دے اندر جناب جی دی معیشت خراب ہے او دی مدد کرو کیوں تسی لونڈی بنے نہ دے کیوں تسی جناب انہاں دے ڈالراں تے پاؤنڈاں تے وک جاندے جے اپنا ایمان خراب کر کے رکھ دیندے جے آؤ ایک ہو جاؤ مسلمانوں حرم کی پاسبانی کے لیے ایک میں کہون دی ضرورت ہے اتفاق دی ضرورت ہے اتحاد دی ضرورت ہے اسی تے اس طرح کہہ سکنے ہیں اسی مطالبہ کر سکنے ہیں مسلمان ایک ہو جان انشاءاللہ پھر ساری دنیا ساڑھی ہے ساری دنیا ساڑھی ہے آج مسلمان ایک مک نہیں مسلمانوں کسی دی بولی ادھر ہے کسی دی منہ ادھر ہے کسی دی زبان ادھر ہے اس واسطے سے مار کھا رہے ہیں اس واسطے مار کھا رہے ہیں لیکن دعا ہے اللہ پاک مسلمانوں نے اتفاق عطا فرمائے مسلمانوں نے اتحاد عطا فرمائے اور مسلمانوں تے اتے اللہ پاک اپنا رحم فرمائے حضرات گرامی اے جس وقت ترکی دے اندر زلزلہ آیا اے جناب ملک شام دے اندر زلزلہ آیا یہ زلزلہ کیوں آیا اسی واسطے اسی انہاں دے تھلے لمبے پئے ہوئے اسی انہاں دی لونڈی بنے ہوئے بابا جی حضرات یہ زلزلے اتھے جا کے ویک دسنا والے پتہ کی کر دینے وہ دس دینے کہ زلزلے ہم بھی نہیں آئے اتھے زلزلے ہم بھی نہیں آئے بڑے جناب ایسے کام ہو رہے نہیں جنہ دی وجہ تو زلزلے ہوں دینے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ زلزلہ اس وقت تک نہیں ہوندہ جب تک ماں اور تی جڑی آپس دے اندر حیا نہ روے جدو حیا مک جاوے باپ بیٹی دے اندر حیا مک جاوے اور بیٹے باپ دے اندر حیا مک جاوے مسلمان آپس دے اندر حضرات گرامی ایک دوسرے دا حیا ختم کر دیتے پھر اتھے زلزلے ہونے بابا جی اور کیا اتھے زلزلے ہونے جاؤ مدینے دی سر زمین تے اتھے کیوں نہیں آج تک زلزلہ آیا کیوں نہیں زلزلہ آیا
حضرات گرامی دعا ہے رب قدوس سانو سمجھنے دی توفیق عطا فرمائے، ساڑے مسلمانوں نو اتفاق عطا فرمائے، اتحاد عطا فرمائے، وما علیہ الا البلاغ المبین۔